وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے عزیزو، اللہ کریم دا ساڈے اُتے بڑا احسان ہے۔ حضور نبی کریم سرکار مدینہ آپ نے نا صبح دی نماز پڑھائی، مسجد نبوی دے باہر ایک میدان ہوندا جتھا مسلماناں دے بال کھیڈدے ہوندے ہن، تے حضور انہاں بالیں کو دیکھن واسطے مسجد نبوی دے میدان دے وچ آتے حضور میں بہوے نے۔ حضور دیکھنا صحابہ دے غریب یتیم مسافر بچے آونا اتھا کھیڈنا، حضور دیکھن بھی ہاں تے کھلدے بھی ہاں۔ حضور ایک جڑے میں ٹک ٹکی لاتے نا تے حضور او مسلماناں دے بچے کو ڈہ دے کھڑن، صحابہ دے بچے کو ڈہ دے پن۔ تے ایک صحابی رسول اپنے بال کو گھنن واسطے آیا، قبلہ توجہ کرے سو۔ صحابی رسول اپنے بال کو گھنن واسطے آیا تے اون آتے اپنے بال دے میں ہاتھ پکڑیا تے میرے حضور دی طرف ایویں ڈٹھے۔ میرے حضور نے اپنے صحابی وال دیکھ کے فرمایا اشارہ کیتے نے کہ بال کو گھر گھنتے نہ وائیں۔ حضور دا اشارہ تے صحابی ہی منن والا ہی میرے آقا کو، وہ اپنے بال دا ہاتھ چھوڑتے واپس چلا گیا۔ کچھ دیر دے بعد ول او صحابی آیا اپنے بال کو گھنن واسطے، جنا آتے ہاتھ پکڑے سنا میرے آقا دی طرف ڈٹھے، میرے آقا نے ول اشارہ کیتے، سبحان اللہ، فرمایا چھوڑ دے۔ وہ صحابی رسول ول اپنے بال کو چھوڑتے چلا گیا۔ جنا تیجی مرتبہ کچھ وقفے دے بعد آئے، ول آتے حضور دی بارگاہ چائے، آتے ہاتھ جوڑے، یا رسول اللہ اگر حکم دے وہ ہون اپنے بال کو گھر گھن ونجا، میرے پاک نبی فرمایا ہاں ہون گھن ونج۔ صحابی رسول ٹردا ٹردا اپنے بال کو پکڑے تے گھر نہیں گھنتے گیا، حضور دی بارگاہ چ گھننا ہے۔ میرے آقا دی بارگاہ گھنتے آتے عرض کرندے یا رسول اللہ ایک گال پوچھاں دسے سو؟ میرے حضور فرمایا پوچھ۔ یا رسول اللہ اے پتر میڈا ہے، اے میڈا پتر، میں ہی دا پیو ہاں، میں ہی دا باپ ہاں، سونا کو پالیا میں ہے۔ آقا میرے کو سمجھ نہیں آئی، میں 2 دفعہ گھنن واسطے آیا، میرے نال نہیں ونجن دیتا، ہن تیجی دفعہ آیا تساں آدھو گھن ونج، ان دی وجہ کیا ہے؟ میرے حضور دی اکھاں وچوں نیل لڑ پین۔ میرے حضور روتے فرمائے صحابی تو نہیں جاندا جو میں نبی جاندا۔ یا رسول اللہ او کیویں؟ میرے پاک نبی فرمائے تیڑا بال جڑے بال دے نال گھنتے ونجے ہا، اون یتیم دے دل وچ خیال آوے ہا اج میڈا بھی پیو ہوئے ہا میرے کو گھنن واسطے آوے ہا، اج میڈا بھی پیو ہوئے ہا میرے کو گھنن واسطے آوے ہا۔ حضور دے کمال دیکھو، حضور دی اپنی یتیماں تے غریباں دے اتے محبت دیکھو، آپ بھی یتیم لیکن حضور در یتیمن، در یتیم او کو آکھیا ویندے، ایک تا ہوندے یتیم جندا نہ پیو ہوئے نہ ماں ہوئے، او کو یتیم دا لقب دتا ویندے۔ در یتیم ہو کو آکھیا ویندے جندا اپنا تے کوئی نہ ہوئے لیکن یتیماں دا جڑا سہارا ہوئے او کو در یتیم آکھیا ویندے۔